الحمد لله الحمد لله الذي شرفنا على سائر الأمم برسالة من اختصه من بين الأنام بجوامع الكلم وجواهر الحكم وصلى الله تعالى على حبيب خير خلقه محمد وعلى آله وصحبه وبارك وسلم ما نطق اللسان بمدحه ونسخ القلم أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ووصينا الإنسان بوالديه إحسانا حملته أمه كرها ووضعته كرها وحمله وفصاله 30 شهرا قال رب أوزعني أن أشكر نعمتك التي علي وعلى والدي. وقال النبي صلى الله عليه وسلم إن الله حرم عليكم عقوق الأمهات. وقال النبي صلى الله عليه وسلم رضا الرب رضا الوالد وسخط الرب سخط الوالد أو كما قال عليه الصلاة والسلام. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد.
اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللہ وحدہ لا شریک دی حمد و ثنا بے حساب انگنت لا تعداد درود و سلام آقا دو جہاں فخر کون و مکان فخر کائنات امام کائنات امام الانبیاء احمد مجتبی حضرت سیدنا محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وسلم دی ذات اقدس تے قرآن پاک دی ایک آیت کریمہ دا کچھ حصہ تلاوت عرض کیتا ہے. احادیث طیبات دے ذخیرے وچوں دو حدیثاں تلاوت کیتیاں نے جدے اندر اللہ رب العالمین نے مقام والدین دی ایک جھلک نو بیان فرمایا ہے. ماں باپ انہاں دا بڑا مقام ہے. ماں دا اپنا مقام ہے، باپ دا اپنا شان ہے. وقت مختصر ہوندا ہے. اج دی اس بابرکت نشست دے اندر ماں باپ دی اور بالخصوص ماں دی شان نو عرض کراں گا. پیارے آقا علیہ الصلوۃ والسلام آپ نے جو ماں باپ دا مقام اور شان دسی ہے، اللہ دے حضور دعا ہے اللہ کریم سنو صحیح معنی دے اندر حضور دا سچا غلام بنائے. جملہ ایک لکھیا ملتا ہے، ماں دی دعا جنت دی ہوا. ماں دی دعا الگ موضوع ہے اور ماں دی بد دعا الگ موضوع ہے. ماں دی دعا باپ دی دعا بیڑا تار دیندی ہے تے ماپیاں دی بد دعا
بندے نو تباہ و برباد کر دیندی۔ پیارے آقا علیہ السلام دی خدمت چے ایک صحابی آ گیا اور آ کے عرض کردہ سونیا اے میرے محبوب، اے پیارے آقا، میرے ماں باپ وچوں میرے حسن سلوک دا سب تو زیادہ حقدار کون ہے؟ آقا علیہ السلام نے فرمایا تیری ماں۔ صحابی رسول نے پھر عرض کیتا کہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، انہیں دو بعد پھر کون زیادہ حقدار؟ تو پاک نبی علیہ السلام نے فرمایا اے میرے صحابی تیری ماں۔ انہاں پھر عرض کیتا کہ یا رسول اللہ، انہیں دو بعد کون زیادہ حقدار؟ تو پاک نبی علیہ السلام نے فرمایا تیری ماں۔ 3 مرتبہ فرمایا کہ تیرے حسن سلوک دی سب تو زیادہ حقدار تیری اماں ہے۔ صحابی نے 4تھی مرتبہ جب پوچھا تو پیارے آقا علیہ السلام نے فرمایا تیرا باپ بھی تیرے حسن سلوک دا حقدار ہے۔ اللہ کریم نے قرآن کے اندر فرمایا وَوَصَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ إِحْسَانًا، اسی انسان نو یہ تاکید کیتی ہے کہ اپنے ماں باپ نال چنگا سلوک کرے۔ اچھے سلوک واسطے اللہ نے ماں باپ کا ذکر فرمایا اور پھر اگے اللہ تعالیٰ نے ماں دیا تکلیفاں نو بیان فرمایا۔ 3 تکلیفاں دا ذکر ایتھے اس آیت دے اندر، حملتہ امہ کرہا ووضعتہ کرہا وحملہ وفصالہ 30 شہرا۔ حمل دی تکلیف ہے، ماں نے اٹھائی، حمل دی تکلیف ماں نے اٹھائی، پھر بچے نو جننے دی تکلیف ماں نے اٹھائی، پیدائش تو بعد پھر بچے دی پرورش دا مرحلہ، 2 سال دودھ پلایا، ماں نے تکلیف اٹھائی۔ 3 تکلیفاں اماں دیاں اس آیت دے اندر اللہ نے بیان فرمائیاں۔ پیارے آقا علیہ الصلوۃ والسلام نے بھی ماں دا حق 3 مرتبہ باپ نالوں زیادہ ارشاد فرمایا، ہر تکلیف دے بدلے حق۔ پھر جڑا نیک پتر ہوندا ہے، نیک بچہ ہوندا ہے، تابعدار بیٹا ہوندا ہے، اپنے ماپیاں دا فرما بردار بیٹا ہوندا ہے، اللہ رب العالمین نے ارشاد فرمایا وہ رب دے حضور ہمیشہ اپنے ماں باپ واسطے دعاواں کردا ہے، حیات نے خدمت کر رہے ہیں،
دنیا تو چلے گئے، دعا کر رہے ہیں، اللہ دا قرآن تعلیم دیندا ہے کہ جب تک حیات نے انہاں دی خدمت کر، اگر دنیا تو چلے گئے انہاں واسطے دعا کر، اللہ تعالیٰ تینوں تابعداراں وچ شامل فرمائے گا۔ ماں باپ دے مقام نو کون پہنچے؟ انہاں دے شان نو کون پہنچے؟ پیارے آقا علیہ الصلوۃ والسلام اتھوں تک فرمایا کہ میں نماز پڑھتا ہوں اور میری ماں مینوں آواز دے وے، میں نفلاں دی نیت بندی ہوے، اور اگر میری اماں مینوں آواز دے وے یا محمد صلی اللہ علیہ وسلم، تو میں نماز توڑ کے اپنی ماں دی بات سن۔ اج معاشرہ میرے بھائیو ایسا بن گیا ہے کہ ماں باپ دی بڑی ناقدری ہے، ماں باپ دی بڑی توہین ہو رہی ہے، ماں باپ دا حیا ختم ہو گیا، ماں جو تکلیفاں سہ کر کے بچے نو پرورش کر دی ہے، جنم دین دی ہے، اوہی ماں نو گالاں کڑیاں جا رہی ہے، اسے ماں نو تکے مارے جا رہے ہیں، اسے ماں دی بے عزتی کیتی جا رہی ہے، حالانکہ اللہ رب العالمین قرآن پاک کے اندر واضح فرما رہے ہیں، اور سنو یہ حدیث پاک دا ٹکڑا بھی عرض کراں، سرکار نے فرمایا جدے ماپے حیات ہو من اور انہاں دی خدمت کر کے انہاں نو راضی کر کے اپنے واسطے جنت پکی نہ کروائے، سرکار نے فرمایا ایسے بندے دا ککھ نہ رہے، وہ تباہ ہو جائے، ہلاک ہو جائے، برباد ہو جائے۔ اللہ قرآن سمجھن دی توفیق عطا فرمائے، محبت نال کہیے آمین۔ فرمایا رب العالمین نے اللہ دا قرآن سن، اللہ اعلان فرماندے نے وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ فرمایا إِمَّا يَبْلُغَنَّ عِندَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا، انہاں دوواں وچوں ایک او کلاہما، یا دونوں بڑا بڑھاپے نو پہنچ جان، بزرگی نو پہنچ جان، بڑی عمر نو پہنچ جان۔ اللہ فرماندے نے جدوں بندہ بڑی عمر دے اندر ہو جاندا ہے تے بندے کولو گلاں بھی سخت ہو جاندیاں نے، بندے کولو بندے دی بے عزتی بھی ہو جاندی ہے، بابے گلاں بھی کوڑیاں کر دیندے نے، اماں گلاں بھی کوڑیاں کر دیندی ہے، نہیں دل رکھ دی۔ اللہ فرماندے نے اے جدوں بڑھاپے نو پہنچ جان اور اس طرح دیاں اگر گلاں کرن، اللہ فرماندے نے فلا تقل لهما اف، انہاں نو اف نہ کری، اگر انہاں نو اف کرے گا تے پلے کچھ نہیں بچنا۔
آمین میرے معزز سامعین آنا میں گلاں چند عرض کرنا چاہنا ہوں اللہ دے حبیب نے فرمایا ان اللہ حرم علیکم عقوق الامہات لوگو اعلان سنو مدنی سرکار دا میرے آقا نے فرمایا ماما دی اللہ نے ماما دی نافرمانی نو اللہ نے حرام کر دیتا ہے ماپیاں دی نافرمانی کرنا حرام ہے اے لوگو ماپیاں دی نافرمانی نہ کریے اگر ماپیاں دی نافرمانی ہو جائے فوراً اللہ دے حضور توبہ کر کے اپنے ماپیاں نو راضی کر لینا جے ماں دیاں دعاواں جنت دیاں ہواواں بن دیاں نے تے ماں دیاں بد دعاواں جنت جہنم دے اندر پہنچان دا سبب بن جاندیاں نے آؤ نہ عرض کرنا چاہندا وا ایک اللہ دا ولی ہے جیدا نام حضرت جرید رحمت اللہ تعالی علیہ بنی اسرائیل دا بہت بڑا اللہ دا ولی ہے بہت بڑا اللہ دا نیک بندہ ہر ویلے اللہ اللہ کرنے والا ایک دن عشاء دی نماز تو بعد مصلی تے کھڑے اللہ دی بندگی کر رہے نے اللہ دیاں عبادتاں کر رہے نے تے ماں آ گئی اماں آ کے آواز دین دیئے اے میرے بیٹے جرید اے میرے بیٹے جرید تے نماز پہ پڑھ دے سن بندگی رب دی پہ کر دے سن نماز دی وجہ تو جواب نہیں دے سکے تے اماں واپس چلی گئی اے بڑی مائی ہے جنی دیر رو حضرت فارغ ہوں دے نے اتنی دیر رو اماں سو گئی پتہ نہیں کی ضرورت ہے بات آئی گئی ہو گئی ایک دن پھر دوبارہ اسی طرح اللہ دا ولی نماز پہ پڑھ جائے تے ماں آ گئی آواز دین دی ہے میرے بیٹے جرید اے میرے بیٹے جرید اے نماز دے اندر نماز نہیں توڑی نماز جتنی دیر نو ختم کیتی ہے اماں ناراض ہو کر کے چلی گئی تے اماں دی منہ الفاظ نکلے نے اے جرید تینوں زانی عورت دا منہ دیکھنا نصیب ہے تیرے متھے کوئی زانیہ عورت لگ جائے اللہ اللہ اے 2 دن نہیں گزرے نے تے حضرت جرید اپنے عبادت گاہ دے اندر عبادت پہ کر دے رہے تے ایک عورت ہے محلے والی جدے اپنے چھیڑو دے نال چرواہے دے نال بکریاں چران والے دے نال منہ کالا کیتا سی حمل ہو گیا بچہ پیدا ہو گیا تے لوگاں پوچھے علی عورت دسنا اے بچہ کدا ہے تے عورت نو گل تے کوئی ہور سمجھ آئی نہ انہیں اللہ دے ولی حضرت جرید دا نام لے دیتا کہ اے حضرت جرید دا بیٹا ہے اے انہاں دا بچہ ہے اے محلے والے آنے گل اور سوچی کوئی نہ دوڑے حضرت جرید رضی رحمت اللہ تعالی علیہ کول اللہ دا ولی نماز دے اندر آپ دی کٹیا آپ دی کلی گرا چھوڑی آپ نو مارنا شروع کر دیتا اے اللہ دا ولی کہنا لوگوں مار دے پہنے مارن دی وجہ تے دس دے مار دے کیوں دے اے دسو تے صحیح مارن دا سبب کی ہے کیڑی گل جدی وجہ تو مار رہے دے گھر بھی گرا دیتا تے لوکی تانے مار دینے اے جرید تینوں تے اسی بڑا اللہ دا نیک بندہ سمجھ دے ساں تینوں تے چنگا بندہ سمجھ دے ساں تے نیک لوگا تے جے الزام لگ جائے عام بندیاں تے گل ہو جائے کوئی پوچھدا نہیں گل نہیں کردا تے جے کسے نیک بندے تے اللہ نہ کرے الزام لگ جائے جھوٹا یا سچا بات دی گل ہے پورے ملک جو اشتہار لگ جاندے نے حضرت جرید گل نکلی پوری بستی نو پتہ لگی بستی دے لوگ نکلے آپ نو پکڑ لیا تو کوئی داڑھی کھچ رہا کوئی وال کھچ رہا تھپڑ مار رہا آپ نے فرمایا مارن دی وجہ دسو کہنے لگے بڑا ولی بڑا سے بڑے روزے رکھ دا سے بڑیاں عبادتاں کر دا سے
اے کی گل ماریا تو تے زانی عورت دے نال مکالا کیتا ہے، یہ عورت دے کول بچہ تیرا ہے۔ آپ بات سمجھ گئے، کہنے لگی مارن والی ہو مارنا، میں گل دسنا چاہنا میری گل سن لو۔ اے محلے بستی والے بجھن لگے سنا، آپ کہنے لگے میں زنا نہیں کیتا، میں حلف دین نو تیار ہاں کہ میں منہ کالا نہیں کیتا، اے بچہ میرا بچہ نہیں۔ کہنے لگے عورت کہہ رہی ہے، آپ فرمان لگے عورت دے کہنے دا سبب یہ عورت نہیں ہے، میری ماں دی بددعا ہے، میری ماں نے مینوں بددعا دیتی ہے، اج تیجا دن نہیں ہویا بددعا بارگاہ الہی دے اندر قبول ہو گئی ہے، مینوں چھوڑو نہ۔ آپ نکل کر کے اماں دے پیراں تے جا کے ڈگ پئے، نی اماں میں کی کراں، میرے تے ظلم ہو گیا، میرے تے تہمت لگ گئی، اماں تیری بددعا قبول ہو گئی، اماں مینوں معاف کر دے، اماں مینوں معاف کر دے۔ اے میرے بھائیو دوستو تے بزرگو، ماواں دا دل بڑا نرم ہوندا ہے، ماپیاں دا دل بڑا نرم ہوندا ہے۔ اولاد اگر سچے دل نال معافی منگے تے ہو نہیں سکدا ماپے معاف نہ کرن۔ اللہ ماپیاں دے دل نو نرم ہی رکھے تے ماپیاں دے دل نرم ہی چنگے ہوندے نے۔ ماں محبت والی چنگی ہے، ماں مودت والی چنگی ہے، ماں دعاواں دین والی چنگی ہے۔ اے میاں جے ماں بددعاواں دین لگ پئے، اولاد نو جائے پناہ نہیں ملدی، اولاد نو چھپنے دی جگہ نہیں ملدی۔ ماپیاں دی خدمت جے گزارش ہے بددعا نہ کریا کرو، دعا کریا کرو۔ ہاں اگر ماں دا دل دکھ جائے پھر بھی دعا دیتا کر، پھر بھی بددعا نہ کر کہ اولاد نو جد تکلیف ہوئے گی، اولاد پریشان ہوئے گی۔ حقیقت جے اندر ماپیاں دا دل دکھ جائے تے جنہاں دے ماپے حیات نے اپنے ماپیاں دی قدر کر لو۔ حضرت جریج رضی اللہ رحمت اللہ تعالی علیہ ماں دے قدماں دے اندر، ماں دے قدماں دے اندر اماں کولو معافی منگ رہے نے۔ اے میاں میں کیوں نہ کماؤں، جنہاں دے ماپے حیات نے انہاں نوں توفیق مل دیئے، جنہاں دے ماپے ٹر جان کتھوں معافیاں منگا۔ کہنے والا کہہ رہے اللہ دے ولی فرما رہے نے، ماما والے ماما کولو چیزاں منگن نال دلیری چپ یتیم بیچارے ہون جے ہوندے امی میری۔ اماں مینوں معاف کر دے کہ تیری بددعا دی وجہ تو اس زانیہ نے میرے تے تہمت لا چھوڑی ہے۔ اے ماں دے قدماں چے بیٹھے نے تے ماں نو ترس آ گیا۔ اللہ ماپیاں نو نرم فرمائے۔ ماں باپ بھی جے سخت ہو جان تے پھر جائے پناہ کوئی نہیں، سختی تو بچو۔ اگر دل اولاد والو سخت ہو جائے تے اللہ تو ماں باپ بھی توبہ کریا کرو کہ دل دی سختی یہ اللہ دی ناراضگی دی علامت ہے۔ اللہ دل نرم فرمائے، اللہ سب دے دل نرم فرمائے۔ حضرت جرید ماں دی خدمت چے رو رہے نے، اماں معاف کر دے، اماں معاف کر دے۔ ماں نے کیا پترا گل تے میں کر دیتی سی، پر حقیقت دے اندر ماں بد دعا کر کے پھر بھی دعاواں کر دی ہے، محبت نال کہیے۔ اماں نے کیا جا بیٹا میں معاف کیتا، مجمع جڑیا کھلا۔ حضرت جریج آ گئے، آپ نے فرمایا ہن گل کرو۔ پہلے ماں ناراض سی تے آئے فوراً ماں نو راضی کیتا۔ جدو ماں راضی ہو گئی ہن گئے، ہن ماں دیاں دعاواں نال نے، ماں دیاں دعاواں نال نے آپ نے
نے فرمایا ہن گل کرو. کہنے لگے جناب والا یہ عورت تواڈے تے دعویٰ کر رہی ہے بچہ تیرا. آپ نے فرمایا بچہ میرا نہیں. قوم کہنے لگی ثبوت دے وہ, کوئی دلیل دے وہ. حضرت جریج کہندے نے آؤ نا اج میں ثبوت بھی ایسا دیواں گا. ہاں ہاں ثبوت دینا چاہنا وا. اے بچہ جڑا پیدا ہویا ہے اے بچے کولوں پوچھو نا, اے بچہ میری صفائی دے گا, اے بچہ میری پاکی دی گواہی دے گا. اے میاں اللہ دا ولی ہے, ماں ناراض ہو جائے تے میاں تہمتاں لگ جاندیاں, تے جے ماں ناراض ہو جائے بستی والے ماں راضی ہو جائے. بستی والے کہندے نے اے جریج بلا بچہ بھی بول رہے. آپ نے فرمایا بلانا تہاڈا کم ہوئے گا, صفائیاں دلانا میرے خدا دا کم ہوئے گا. بچے نو پچھیا, بچے نے صفائیاں دے چھوڑیاں. اے میرے بھائی ماپیاں نو ناراض نہ کریے. ہاں ماپے تے ایسی برکت والے, ماں باپ دے ایسی محبت والے. اے ماں بیمار ہو جائے, ماں بیمار ہو جائے, ماں دی خواہش ہوندی ہے میرا پتر ٹھیک ہو جائے. تے جے ماں پتر بیمار ہو جائے, ماں دعا کی کر دی اللہ میرے پتر نو شفا دے. کدے ڈاکٹر صاحب کول, کدے حکیم صاحب کول, کدے مولوی صاحب کول دوا دارو چے فرق نہ کرے. ساری ساری رات جاگ کے بچے واسطے دعاواں کرے, کھڈاوے لڈاوے. تے جے ماں بچے دی امید نہ بھی ہوئے نا, بچے دی امید نہ بھی ہوئے اور ڈاکٹر کہہ دے, حکیم کہہ دے, طبیب کہہ دے کہ مائی ایک صورت تیرے بچے نے بچن دی, کیڑی کہ جے تیرے کلیجے دی دوائی بنا کے کھوائیے تو بچہ تیرا بچ سکتا ہے. بھائیو ماں اپنا کلیجہ دین واسطے تیار ہو جاتی ہے کہ میرا بچہ بچ جائے. تے جے ماں باپ بیمار ہو جائے, تے ڈاڈا بیمار ہو جائے, تے پتر کی کردا ہے, کری صاحب بچے بھیج دیو, اے ڈاڈی بیمار ہوگی, اگلا جہان نصیب فرمائے. دعا کرو اللہ دے تے سکھیائی کر دے وے. دعا کرو یہ چھیتی اگر ٹر جائے. یہ فرق ہے ماں اور اولاد دے اندر. ماں مر کے بھی بچے نو بچائے گی. پچھلے دن ایک خبر بڑی مشہور ہوئی, سوشل میڈیا دا دور ہے. ڈاکٹر آپریشن کرن لگے اور ماں نو کہن لگے یا پتر بچ سکتا ہے یا توں بچ سکتی ہے. ماں کہن لگے میرے پتر نو بچاؤ, میری جان میرے بیٹے تے قربان ہوئے. یہ فرق ہے ماں اور بیٹے کے درمیان. ماں کو کون پہنچ سکتا ہے, باپ کو کون پہنچ سکتا ہے. میرے معزز سامعین کرام, ماواں دی باپیاں دی نافرمانی نہ کریے. ٹائم مختصر, اج اسی تے گل کراں اور انشاءاللہ باپ دی عظمت تے علیحدہ ترجمہ پڑھاواں گا انشاءاللہ. اللہ دے حبیب نے فرمایا معراج والی رات میرا نبی جد معراج تے گیا, اللہ دے نبی نے دیکھیا ایک جماعت نو چھریاں دے نال ذبح کیتا جا رہا ہے. باغ نبی نے فرمایا جبریل ایک کون لوگ نے؟ اللہ دے نبی جی یہ ہوتا ہے وہ لوگ نے جڑے دنیا دے اندر اپنے ماں پیاں دی نافرمانی کر دے سن, اپنے ماں باپ نو گالاں کڈ دے سن, اپنے ماں باپ دے نال زیادتی کر دے سن, اپنے ماں باپ دی بے عزتی کر دے سن. اے میرے محبوبے وہ لوگ نے قیامت دی صبح تک جب تک قیامت قائم نہیں ہوئے گی انہاں نو یہ سزا ملدی رہے گی. تے جدوں قیامت قائم ہو جائے گی بعد والی سزا الگ ہے. میرے بھائیوں دوستوں تے بزرگوں, اللہ ماں پیو دی بدعا تو بچائے. ماں باپ دعا کر دین تے اللہ نبی دے صحابی دی جان نہیں لیندا, اللہ نبی دے صحابی دی جان نہیں لیندا. اللہ دے نبی دا صحابی ار جاندا
ہے حضرت القمہ رضی اللہ تعالیٰ ماپیانو کون پہنچے اللہ دے نبی دا صحابی جان نہیں نکلنے میرے نبی نو پتا چل گیا اما معاف کر دے فرمایا معافی نہیں دینی میرے نبی نے فرمایا بلاؤ جان اگ بالن لے کے آؤ بہت بڑی اگ جلاؤ اور اس اگ دے اندر حضرت القمہ نو جلاؤ کیوں یا رسول اللہ فرمایا اس واسطے دی جان نہیں نکل رہی اما تو تے معاف کرنا کوئی نہ تا میں سارنا چاہنا اے بھائیو اللہ دا نبی ماں دی محبت نو دیکھنا چاہتا ہے اللہ دا نبی ماں دی محبت نو ازمانا چاہتا ہے نبی نے سارنا کتھے سے اما فوراً طرف کر کے کہندی ہے سونیا بے شک میں ناراض ضرور پر میں اپنے بچے دی انگل سڑنا بھی برداشت نہیں کر سکتی اے نبی جی میں اپنے بچے نو معاف کر چھڑیا اے نبی جی میں اپنے بچے نو معاف کر دیتا ہے آہاں میں کہنا چاہ رہا ہوں ماما تے آخر ماما ہوندیاں نے ماما تے آخر ماما ہوندیاں نے ماما جنت والیاں چھاواں تے لاڈ لڈاون سارے کوئی نہ کہے یتیماتائیں فرزند پیارے کوئی نہ کہے یتیماتائیں فرزند پیارے ایک اللہ دا ولی قبرستان تو گزرے آپ نے عجیب منظر دیکھیا قبر پھٹی ہے اور گدے نما کھوتے نما چہرہ انسان دا اور باہر نکلے تین مرتبہ بھونکے تین مرتبہ بولے دوبارہ قبر دے اندر قبر برابر ہو گئی یہ اللہ دا ولی آیا بستی دے اندر لوگاں نال حال بیان کیتا لوگ کہنے لگے اللہ دے ولی تسی اج ویکھے آئے سانو ایک عرصہ ہو گیا جدوں دا اے بندہ مرے آئے اسی ہر سال ہر روز منظر دیکھ دیا روزانہ اسی طرح نکل دائے آپ نے فرمایا کہنے گھر والے حیات نے ماں باپ حیات نے کہنے والے نے دسیا جی جی ماں حیات ہے ایڈی اماں زندہ ہے اللہ دا ولی ماں دے کول پہنچ گیا ساری گل سنائی ہے ماں کہندی اللہ والے اے بڑا بدبخت پوچھیا کی گل ہے فرمایا کہنے لگی میرا بیٹا شراب دا عادی ہے اللہ میں جدو شراب تو منع کر دی نماز نہیں پڑھدا سی نماز پڑھ دے را کہندی روزے نہیں رکھدا سی روزے رکھن را کہندی تے مینوں اگوں جواب دیندا سی ماں بھونکنا اوے میاں ماں بھونکنا اماں ایویں بھونکدی پھردی اے اوے ظالما جڑا بندہ ماں نوں جملے کہندا اے اپنا انجام یاد رکھنا اپنا صلہ یاد رکھنا اوے میاں مرنے تو بعد جوانی ختم ہو جائے گی اے میاں زندگانی ختم ہو جائے گی اے زور طاقت ختم ہو جائے گا جانا قبر دے اندر ہے اے مانو بھوکن والی کہنے والے اگر توبہ نہ کی تھی معافی نہ منگی جے اپنا انجام یاد کری اے اپنا انجام سمجھ لئی اے میاں ایسے انو بیت اللہ دے اندر بھی معافی نہیں جے مل دی اے جے انو مدینے بھی معافی نہیں جے مل دی حضرت اللہ دے ولی حضرت خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ تعالیٰ بہت بڑے اللہ دے ولی گزرے نے آپ نے اپنی کتاب دے اندر واقعہ لکھیا کہ میں بیت اللہ دا طواف کر رہا ہوں کتوں دا طواف کر رہا ہوں بولیے کتوں دا جتھے ایک نظر پوے اللہ سارے گناہ معاف کر دیندہ ہے ایک نظر پوے اللہ پہلی نظر تے سارے گناہ بولیے سارے گناہ نافرمان نو اتھے بھی معافی نہیں جے اللہ والے فرمان دین بارک اللہ جزائے خیر نصیب فرمائے یہ محبت دا اظہار ہوندہ تو سارے نو محبت ہے یہ نہ کیا کرو سوچیا جے بھی تو سب پیسے نہیں دیتے تو میں تاں کہہ رہے نہیں محبت دا اظہار ہوندہ اپنے اپنی محبت اللہ سب دی محبت نو قبول فرمائے اللہ دا ولی طواف کر رہے ہیں ایک بندہ رو رہا ہے
کر رہا ہے اور نال دعا کر رہے اللہ تو مینو معاف فرما دے تے مینو پتا تو مینو معاف نہیں کرنا نال کہندا اللہ تو مینو معاف کر دے اور کہندا اللہ مینو پتا تو مینو معاف نہیں کرنا حضرت خواجہ صاحب فرماندے نے میں پکڑیا اوے ظالما رب دے گھر دے اندر بھی آ کے نا امید ہے اتھے بھی نا امیدی والیاں گلاں کردا ہے اتھے تے جیڑا آ جائے اللہ معاف فرما دیندا ہے یہ کہندا ہے اللہ دے بندے آپ کون تعارف ہویا پر کہنے لگا اللہ دے ولی میرا گناہ بہت بڑا ہے اللہ دا ولی کہندا ہے دس نا کی گناہ ہے اتنا بڑا گناہ کیسا ہو گیا کہ تو بیت اللہ دا طواف کر دیا کہہ رہے ہیں اللہ مینوں معاف کر دے مینوں پتہ ہے تو مینوں معاف نہیں کرنا یہ کہنے لگا بندہ جناب والا میں تو ود گنہگار کون ہوئے گا کہ میں اپنے گھر دے اندر میری ایک بیوی ہے میرے بچے نے تے میں شراب دا رسیا بندہ میں اپنے گھر دے اندر آیا تے میری بیوی نے مینوں شکایت لا دیتی میری بیوی مینوں کہنے لگی اے اللہ دے بندے تیری ماں تو میں تنگ آ گئی تیری ماں مینوں بڑا ستاندی ہے تیری ماں مینوں بڑا تنگ کر دی ہے اے اللہ دی ولی مینوں غصہ ایک شراب دا نشہ دوسرا جوانی دا نشہ اور تیسرا محبت دا نشہ میں غصے دے اندر آیا میری بیوی نے گھر دے اندر روٹیاں واسطے تندور بالیا ہویا ہے میں بڑی ماں نو اٹھایا اور وہ تندور دے اندر سٹ دیتا جس تندور دے اندر روٹیاں واسطے اگ بلدی پئی ہے اے ماپیاں دا حیا کرن والے بن جائیے اللہ برے وقت تو بچائے اللہ برے سوچ تو بچائے اللہ برے فیصلے تو بچائے اللہ دے ولی جی میں اپنی ماں نو تندور دے اندر سٹیا او مانو جنہیں میں نو چھاتی دا دودھ پلا کر کے جنہیں میں نو گلے گلے سکے دے اندر رکھ کر کے میں نو آرام دلا کر کے پالے آؤ مانو اگر اندر سٹیا دے میری ماں دیاں چیخا نکلیاں دے میں اپنی مانو بچایا گئی میرے گوان والے ہمسائے والے اے دوڑ کر کے آئے نے دے میری مانو تندور وچوں کڈے آؤ دے میری ماں دا اس تھلے والا حصہ سارا جل گیا اللہ دے ولی جی میری ماں ناراض ہو گئی مینو بددعاواں دیندی رہی میں اپنی ماں نو بعد دے اندر منان دی بڑی کوشش کی تھی میری ماں ہڈیاں دا ڈھانچا ہر ویلے مینو بددعاواں دیندی ہے ہر ویلے مینو بددعاواں دیندی ہے او دن تے اج دا دن میری زندگی چ سکون کوئی نہ یہ ماں دی بددعا دل پیچھا کر دیے ماں دی بددعا رات پیچھا کر دیے مینو کسے لمحے سکون نہیں اللہ دا ولی حضرت خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ تعالی علیہ نے زور نال تباچا مارے آؤ اوے ظالم اتنا بڑا بے ایمان ہے کہ تو اپنی اماں کولو معافی بھی نہیں منگ سکے آؤ کہنے لگا اللہ دے ولی معافی کیویں منگاواں اماں معاف کر دی نہیں آپ نے فرمایا رب دا در نہ چھڈ تے ماں دا در نہ چھڈ معافی آپ مل جائے گی ماما کو لو منگن دا طریقہ ہونا چاہیے ماں معافی دے دیندی ہے ماں تے کدے نہ نہیں کر دی اے ماں تے کدے نہ نہیں کر دی اے ماں تے کدے نہ نہیں کر دی جا اپنی اماں کو لو معافی منگنا ولی دی دعا لئی ہے اماں دے دروازے تے ماں دے دروازہ کھٹکھٹایا پوچھیا کون ہے میں تیرا اماں بیٹا آپ نے فرمایا دفع ہو جا میرے دروازے تو خبردار اندر آن دی اجازت نہیں ادھر دروازہ کھول کے ماں دے قدماں چے اماں غلطی ہو گئی اگر معاف نہیں کریں گی رو کے تھے جان دے دیواں گا اماں میں جانا کوئی نہیں اے ماواں تے ماواں نے منگن والا بندہ دعا کرن والا بندہ ہونا چاہیے معافی منگن والا بندہ ہونا چاہیے اے ماں ہی کیڑی جڑی معاف نہ کرے اے ماں ہی کیڑی جڑی معافی نہ دے اے رب دی رحمت ہوندی ہے ماں اللہ دا انعام ہوندی ہے ماں اللہ دی طرفوں برکت ہوندی ہے ماں اللہ دی طرفوں بخشش ہوندی ہے ماں اللہ اللہ اے ماما ماما جنت والی چاواں
ماں کو منگن دا طریقہ سلیقہ سکھ لے پہ جابوے اٹھنا نہیں آخر ماں تے ماں نا معاف کر دے گی حضرت اجمیری رحمت اللہ تعالی لے جاؤ بھیجیا بندہ ماں دے قدمہ سے دے جد روہی جا رہا ماں نے رونا شروع کر دیتا ماں نے رونا شروع کر دیتا ظالمہ تیرے تے بڑے دکھ اٹھائے نے دعا منگ کے تینوں لے آؤ جو مینوں آگ دے اندر سٹے آئے بیٹا روئی جا رہا بلاخر ماں دے دل تے درس آیا اماں کہتی جا اٹھ جا میں ماں نے تینوں معاف کر دیتا ادھروں ماں دے منہ الفاظ نکلے نے عرشاں تو آواز آئی ہے تینوں ماں نے معاف کر دیتا ہے ہن عرشاں والے نے بھی معاف کر چھڑیا جنہ گھراں وچ ماں نہیں ہوندی انہاں دے ویڑے چھاں نہیں ہوندی جنہ گھراں وچ ماں نہیں ہوندی انہاں دے ویڑے چھاں نہیں ہوندی پتر باویں جان بھی منگل ماں کو نہ نہیں ہوندے ماں کو نہ نہیں ہوندے مگر جینا آنا کے رب والوں بھی ہاں ہوندے عرشہ والے نے فرمایا تینوں ماں نے معاف کر دیتا ہے جا میں رب نے بھی تینوں معاف کر چھڑے رب اللہ کو معافی منگنا ہے تے ماں کو نہیں منگنا ہے جس ماں دیاں توہینہ کیتیاں جس ماں نو گالاں کڈیاں جس ماں دے نال زیادتیاں کیتیاں ظلم کیتے او بھائیو ماں تے ماں ہے اللہ دے نبی را صحابی ہے جد تک ماں نے ہاں نہیں کی تھی عرشہ والے نے بھی ہاں نہیں کی تھی ماں دے مقام میں کون پہنچے نبی پاک صلی اللہ تعالی علیہ وسلم دا دربار ہے تے سرکار نے فرمایا اے میرے صحابہ جہاد دی تیاری کرو جہاد دی تیاری کرو پیارے آقا علیہ السلام نے جہاد دا حکم فرمایا حضرت ابو ہریرہ نبی دا صحابی ہے نبی دا غلام ہے نکلیا نبی دی محفل وچوں اپنے گھر پہنچیا دے جا کے اپنے ہتھیار صاف کرنے شروع کر دیتے اما اکھاں تو نبی نہ دسدا نہیں نبی پاک دی غلام بن چکی ہے دے ماں کہندی ہے پتر کانی کھڑ کھڑ دی آواز آ رہی ہے کی پانڈے وجدے پہلے کی چیزاں لائی جانا ہے آواز آ رہی ہے کہنے لگا ماں میرے نبی نے حکم دیتا ہے جہاد دا تے میں آپ دے ہتھیار چکرا پیا میں جہاد سے جانا ہے اما نے کہا خبردار جہاد سے جانا تو مینو اکھاں تو دسدا نہیں مینو کون سنبھالے گا میرا دھیان کون کرے گا میں کوئی اجازت نہیں دے رہی تینوں جہاد تے جان دی اجازت نہیں تے حکم کی دا سی حضور دا حکم کی دا سی سرکار دا حکم سی تے حضرت ابو ہریرہ کہنے لگے اماں حضور نے فرمایا ہے تے ماں کہنی نہیں میں ناراض ہوں اگر تو گئی تے گیا تے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عرض کر لگے اماں میں نبی دی محفل تے چلیا دوبارہ تے میں سارا واقعہ سناواں گا اگر میرے نبی نے اجازت دے دیتی تے اماں تیری خدمت کراں گا اگر میری اماں نے میرے نبی نے اجازت نہیں دیتی اماں تو ایک نہیں ہزاراں ماں بڑے نبی تے قربان تے نبی پاک دا صحابی آ گیا مسجد دے اندر مسجد نبی دے اندر حضور یاراں وفاداراں جا نثاراں دے نال بیٹھے نے
اللہ دے پاک پیغمبر صلی اللہ تعالی علیہ وسلم گفتگو فرما رہے نے، صحابی رسول پیچھے بیٹھ گیا، جگہ کوئی نہ، سوال واچے کرانگا، اے لوگو علماء دا ادب دسیا، اپنے بڑے دا ادب دسیا، اپنے مرشد دا ادب دسیا ہے، اپنے پیر دا ادب دسیا ہے۔ اے نہیں آئے تو مینوں پہلے رسو، آج گل پوچھنی، بندہ گل کر رہا ہے، مولوی صاحب اے میرا مسئلہ پہلے دس نہیں، اپنی باری دا انتظار۔ تو جدو بندہ اپنی باری دا انتظار کرتا ہے، اللہ دلوں سے فیصلے ڈال دیتا ہے۔ میرے نبی نے ابو ہریرہ دا چہرہ دیکھیا، ادھروں جبریل آ گئے تے میرے آقا علیہ الصلوۃ والسلام گل کر دیاں میرے نبی نے ماں دی شان بیان کرنا شروع فرمائی۔ آقا نے فرمایا، او میرے بیلیو، میرے یاراں وچوں ایسے بھی نے کہ انہاں دی ماں معذور ہے اور ماں روکدی ہے جہاد سے نہیں جانا، وہ اگوں ضد کردے نے جانا ہے۔ لو سنو، میں اللہ دا نبی کہہ رہا ہوں، جدی ماں بیمار ہے جہاد سے نہ جائے، جدی ماں نابینا ہے جہاد سے نہ جائے۔ حضرت ابو ہریرہ نے آکھیا، بولیے، آکھیا نہیں، حضرت ابو ہریرہ نے ہلے گل کی تھی، بولیے، گل کی تھی نہیں، اللہ نے پہلے ہی دس دیتا، سونیا وہ بولے گا تو بزدی ہو سکتا محسوس کرے، شرمندگی محسوس کرے۔ آقا دے دل چ رب نے گل پا دیتی اور سرکار نے صحابی دے دل دی بات سارے نے سامنے نام لین تو بغیر کر چھڑی ہے۔ جنہ دے دل دی بات انہوں رب رکھے انہوں صحابہ کہندے ہیں۔ میرے آقا نے فرمایا، نہ جاؤ، اپنی ماں دی خدمت کرو، اپنی ماں دی خدمت کرو گے، جو تلوار چلان والے مجاہد نو میدان جہاد کے اندر ثواب مل جائے، ایتھے مدینے چ ماں دی خدمت کرنے والے نو اللہ اوہو ثواب عطا فرمائے گا۔ اللہ اکبر، اللہ اے میاں ماں دیاں عظمتاں بڑیاں، ماں دیاں شاناں بڑیاں، کہنے والا اسے واسطے کہہ رہے ہیں، جیندیاں قدر کر لو، مرنے تو بعد قدر کیتی تے کی کیتی، مرنے تو بعد دعاواں کیتیاں تے کی کیتیاں، جیندیاں قدر کر لئیے۔ ماپیاں نو جیندیاں دوائی نصیب نہیں، ماپیاں نو جیندیاں کپڑے نصیب نہیں، ماپیاں نو جیندیاں جُتی نصیب نہیں، ماپیاں نو جیندیاں لیڑا نصیب نہیں، نواں مصلا نصیب نہیں، ماپے ٹر جان، ہن مولوی نو نویں جُتی دتی جا رہی ہے، نویں کپڑے دیتے جا رہے نے، نواں لباس دیتا جا رہا ہے، نیا مصلا دیتا جا رہا ہے، ون سمنے کھانے دیتے جا رہے نے، ماں باپ دوائی تو ترس دے مر گئے۔ یاد رکھ، تیری انہاں چیزاں دا کوئی فائدہ نہیں، اگر ماپے ناراض ٹر گئے، اگر ماپے ناراض ٹر گئے، اگر ماپے ناراض ٹر گئے، میرے نبی دا فیصلہ سن لے۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ آپ فرماندے نے، اج میں سمجھ گیا اپنے نبی دی مبارک زبان تو جد الفاظ سنے نے، میں سمجھ گیا ابو ہریرہ تو ہار گیا، اماں جت گئی ہے، تو ہار گئے، ماں جت گئی ہے۔ یہ اوہی ابو ہریرہ ہے، سرکار دی خدمت چ آئے، از کہتے نے سونیا کر جانا تے ماں گانا کٹ دی، یا نبی اللہ اماں گانا کٹ دیئے، تے آپ سارے واسطے دعا کر دے جے، تے میرے واسطے بھی دعا کرو نا کہ میں کر جاواں تے میری ماں گالا نہ کڈے، میری ماں تہاڈا ذکر کر دی نظر آوے، میں کر جاواں میری اماں نماز پڑھ دی نظر آوے، خدا دا ذکر کر دی نظر آوے، میری اماں نو بھی کلمے دی توفیق ہو جاوے۔ میرے آقا نے فرمایا، ابو ہریرہ جا، اللہ نے تیری اماں نو ایمان نصیب فرما چھڑے ہے۔ سرکار نے ہاتھ چکے نے رب دی بارگاہ دے اندر، ابو ہریرہ نے جب ویکھیا حضور دے ہاتھ چک لے نے، ابو ہریرہ رضی اللہ تعالیٰ دوڑنا شروع کیتا۔ کدے وڈیرا بندہ بزرگ آدمی کدے دوڑیا نہ ہوئے، تے جدو دوڑے تے ہر کوئی پوچھ رہا ہے، میاں خیر تے ہے، حضرت صاحب خیر ہے، مولوی صاحب خیر ہے، قاری صاحب ٹھیک خیر تے ہے، بابا جی خیر ہے، آئی صاحب سارے پوچھ رہے ہیں۔ حضرت ابو ہریرہ دوڑے، کسی نے پوچھا ابو ہریرہ کیوں دوڑ رہا ہے؟
آپ نے فرمایا جنا روکو، کیوں بھائی کیوں؟ میں دیکھنا چاہنا میرے گھر میں پہلے پہنچ رہا یا میرے نبی دی دعا پہلے پہنچ رہی ہے۔ اللہ اکبر اللہ۔ حضرت ابو ہریرہ گھر پہنچے نے تے اماں دے والاں جو تازہ پانی دے قطرے گردے نظر آ رہے نے تے کہندی وے پترا جس نبی دا تو نہ کرے آنا مینوں وی اسے نبی دا کلمہ پڑھا دے۔ آپ فرماندے نے میں اج سمجھیا اج میری نبی دی دعا جت گئی ہے، میں ہار گیا۔ ابو ہریرہ ہار گیا، اماں جت گئی ہے۔ میرے معزز سامعین کرام، ماپیاں دی خدمت کر لئیے، جڑا ماپیاں دی خدمت کرے گا اللہ دوواں جہاناں دی عزت عطا فرمائے گا۔ ایک بات اور عرض کراں، حضرت پالن پوری رحمت اللہ تعالی علیہ بہت بڑے اللہ والے گزرے نے۔ آپ فرمانے میں جمعہ پڑھا کے بیان کر کے کسی جگہ تو نکلیا تے باہر بندہ کوڑی جنہوں کوڑ چھٹے سارا جسم کوڑ نال پریا تے انہیں دیکھیا کہ مولوی صاحب نے کہنے لگا مولوی صاحب بیٹھو میرے کول، میں تانوں گل سنانا چاہنا تاکہ تسی لوکاں نو سناؤ اور لوگاں نو عبرت حاصل ہوئے، کو خوف خدا آ جائے۔ پوچھے ابھی دا سے کی دسنا چاہنا ہے؟ کہنے لگا میں اپنی اماں نو جتیاں ماریاں نے، میری ماں میری بیوی دی مخالفت کر دی سی تے میں اپنی ماں نو جتیاں ماریاں نے تے جڑے ہتھاں نال جتیاں ماریاں نے کپڑا ہٹا کے دکھایا کیڑے چھٹے پے نے، اوے پیراں تے کیڑے چھٹے پے نے۔ کہنے لگے میری اولاد مینوں چھڈ گئی، میری بیوی مینوں چھڈ گئی، خدا را لوکاں نوں دسنا اپنی ماں دی توہین نہ کر دینا۔ جڑا بندہ ماں دی توہین کر دے وے دنیا تے بھی ذلیل ہو جاندا ہے، آخرت تے بھی ذلیل ہو جاندا ہے۔ بھائیو باپ دی توہین بھی نہ کرنا، اے باپ دی قدر نہ تو پوچھو جنہ دا باپ نہیں۔ اللہ دے نبی نے فرمایا رضا الرب رضا الوالد وسخط الرب سخط الوالد، باپ دی رضا جن رب دی رضا ہے تے باپ دی ناراضگی جے رب دی ناراضگی ہے۔ فرمایا ماں جنت، ماں دے قدماں تھلے جنت رب نے رکھی ہے اور اللہ کریم نے اس جنت دا بوا ابا نو بنایا ہے۔ جنہ دے باپ کوئی نہیں انہاں تو پچولا ملین والا کون ہے، انہاں تو پچولا مسین والا کون ہے؟ اے باپ دے بڑی چھاؤں ہوندا ہے، باپ دے میاں سایہ ہے، شجر سایہ دار ہوندا ہے۔ اے باپ ایسا سایہ دار درخت ہے کہ جیڑا مولی کوئی نہیں، جیڑا ثانی کوئی نہیں۔ کوئی علماء آ جائے باپ سہندا ہے، کسے موقع تے بندہ کمزور ہوئے باپ تھاپی دیندا ہے کہ پتر حوصلہ کر۔ جنہاں نے باپ نہیں انہاں کو پوچھو باپ دی قدر کی ہے، باپ دا مقام کی ہے۔ اج تے بندہ تھوڑا جوان ہو جائے تے ماپیاں نو گالاں کڈدا ہے، باپ چلا جائے تے بندے دی سمجھو بھی ایک چھاں ختم ہو جاندی ہے، بندے دا شفقت والا سایہ ختم ہو جاندا ہے۔ پیارے آقا علیہ السلام نے فرمایا جنت دا دروازہ باپ ہے، نہ گالا کڈو ماپیاں نو، نہ انہاں نو برا بھلا آکھو، نہ انہاں دے نال زیادتی کرو۔ بے شک ماپیاں نو بھی حوصلہ کرنا چاہیے کہ بد دعا نہ دین اپنی اولاداں نو، بد دعا نہ دین۔ بد دعا دیواں گے تے کسی دا کی بگڑنا ہے، اپنے بچے دا ہی نقصان کرنا ہے، اپنے بچے نے نقصان پہنچانا ہے۔ میرے بھائی دوستو بزرگوں، اے ماں باپ کو دعا لئیے تے ماں باپ دی خدمت سے گزارش ہے دعا دین والے بنیے۔ پیارے آقا علیہ السلام سرکار آ رہے نے اور رستے دے اندر اماں دی قبر آ گئی تے میرے آقا علیہ السلام نے صحابہ نے فرمایا میرے بیلیو تسی ایتھے رکو میں آیا۔ سرکار چلے گئے، ماں دی قبر تے کھڑے ہو گئے۔ وہ بچپن دا زمانہ جدو 6 سال دی عمر سی سرکار دی یاد آ گیا تے 6 سال دا بچہ سارا کچھ سمجھدا ہے، پھر حضور دی ذات ہے۔ اماں دیاں شفقتاں یاد آ گئیاں،
اما دیا محبت یاد آ گئی تے میرے نبی نے دارو قطار رونا شروع کر دیتا میرے نبی دیا مبارک اکاں جو مازا غلبسر اکاں جو موتی جاری ہو گئے میرے نبی رو رہے تھوڑی دیر گزری صحابہ پریشان ہو گئے میرے آقا علیہ السلام نو لبنیاں قبر تے آ گئے تے پھر آقا علیہ السلام نو روندیاں دیکھے صحابہ نے بھی رونا شروع کر دیتا صحابہ بھی رو رہے میرے نبی نے فرمایا صحابہ کیوں روندے جے عرض کیتی سونیا تسی رو رہے جے سرکار نے فرمایا میرے صحابہ اے میری اماں دی قبر ہے مینوں ماں دیا محبتاں یاد آ گئیاں ماں دیا شفقتاں یاد آ گئیاں اللہ اللہ ابے نوں تے ویکھیا ہی کوئی نہیں سی ماں دی نال گلاں کیتی ماں نال محبت کیتی ہے ماں دا چہرہ دیکھے آئے ماں دی شفقت دیکھی ہے میرے بھائیو دوستو بزرگوں ماں بڑی رب دی رحمت ہے ماں ورگا کون ہو سکتا ہے کہنے والا کہندا ہے اما ورگی زمانے تے نعمت نہیں اما شجرے محبت دی ہے ٹھنڈی شان اما ورگی زمانے تے نعمت نہیں اما شجرے محبت دی ہے ٹھنڈی چھاں میں ماں دے پیرا تلے رب نے جنت دھری اس تو ود کے زمانے تے نہیں کوئی تھا اس تو ود کے زمانے تے نہیں کوئی تھا بھاویں اولاد ہووے بڑی بے وفا اما ہرگز نہ کر دی دلوں پر دعا اما ہرگز نہ کر دی دلوں پر دعا جے کرا کے زبانی تو غرق ہوئے پر دلوں آکھسی رب ہوئی مہربان اللہ ماں باپ دی قدر نصیب فرمائے اللہ کریم انہ دی توہین تو محفوظ فرمائے بے شمار واقعات سن دے پچھلے دنوں سوشل میڈیا تے ایک ویڈیو کسی نے پیجی دیکھیا سکا پتر باپ نو خنجران دے وار مار کے تے قتل کر رہے سکا پتر ہے ستی ماں دے گلے تے چھری پھیر دیتی ہے انہیں تو بڑا بدبخت کون چند ٹکیاں دے خاطر اپنے باپ نو قربان کر دینا اللہ والیوں کو لو پوچھ اللہ دے قرآن تو پوچھ نبی دے فرمان تو پوچھ باپ دا کی مقام ہے ماں دا کی مقام ہے حضرت میاں نے محمد بخش سب کہیے رحمت اللہ تعالی محبت نل کہیے اور محبت نل کہیے رحمت اللہ تعالی اللہ والے فرمانے نے انہاں دیا گلاں کہنا چاہنا اللہ سمجھ نصیب فرمائے اللہ والے فرمانے نے ماورے تے پیکے مکدے تے پیو مرے گھر ویلا مرن کسے دے تے اجڑ جاندہ جہ میلا شالا ویرنا مرن کسے دے تے اجڑ جاندہ جہ میلا تے بھائی بھائیاں دے ویری نہ ہوندے تے بھائی بھائیاں دیاں باواں پیو سر دا تاج محمد تے ماواں ٹھنڈیاں چھاواں
دا تاج محمد تے ماں ٹھنڈیاں چھاواں اور پیو مرے سر ننگا ہوندا ویر مرل کنڈ خالی ماوا باج محمد بخشا کون کرے رکھوالی ماوا باج محمد بخشا کون کرے رکھوالی دیوارو واری ٹر دے جان دے تے سب دا قبر ٹھکانا ماں پیو اپنا کر لو راضی جس جس جنت جانا اللہ کریم ماں باپ دا ادب حیا اور انہاں دی عزت کرنے دی توفیق نصیب فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین آئندہ جمعۃ المبارک انشاءاللہ فکر آخرت عرض کرانگا